مولا علی نو دے دیو. عمر نے بھی آکھیا اللہ اکبر, ابو بکر نے بھی آکھیا ہے او کائنات کے لوگو جڑا رشتہ طلب کرے او اختلاف نہیں کریا کردا. اللہ اکبر. اللہ کائنات کے لوگو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی, حضرت عمر رضی اللہ تعالی نبی پاک دے گھر دے اندر پہنچے, مولا علی دا رشتہ طلب کرن واسطے گئے نے. اللہ اکبر. اللہ پتہ لگیا جڑا رشتہ طلب کردا ہے او اختلاف نہیں کریا کردا. مولا علی دا ابو بکر نال پیار ہے, مولا علی دا عمر نال پیار ہے, مولا علی دا عثمان نال پیار ہے. اللہ اللہ شادی دا جڑا خرچہ او کنے کتاب ہو گئی دی بھی دلیل دیو. شادی دا خرچہ مولا علی دا جڑا خرچہ ہویا میرے عثمان نے کیتا ہے, او میرے عثمان نے شادی دا خرچہ کیتا ہے. او کائنات لوگو ایویں تاریخ دیاں گلاں پڑھ کے صحابہ دا آپس دے اندر اختلاف پا دیتا ہے. نہ کریا کر تاریخ دیاں گلاں پڑھ کے صحابہ دا آپس دے اندر اختلاف نہ پایا کر. وہ سارے آپس دے اندر دوست نے, وہ آپس دے اندر سارے آپس دے اندر یار نے. اللہ پر اللہ توجہ کر دے جانا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی ایک دن کی کر دینے, حضرت ابو ہریرہ اینج کر کے مولا علی نو ویکھیا, حضرت امام حسن نو ویکھیا, فرمایا ہاذا ابنی سیدن, اے میرا سردار آ گیا ہے. تے لوکاں نے آکھیا ابو ہریرہ 5000 تو روایتاں زیادہ بیان کیتیاں نے ابو ہریرہ نے, 5000 تو زیادہ روایتاں بیان کرن والے میرے ابو ہریرہ. لوکاں نے آکھیا ابو ہریرہ تسی علم دے اندر بھی زیادہ, عمر دے اندر بھی زیادہ, حسن نو سردار کیوں پہ کہندے ہو؟ تے حضرت ابو ہریرہ نے جڑی گل کیتی ہے سونے دے پانی دے نال لکھن دے قابل ہے. اللہ اکبر. اللہ ابو ہریرہ فرماتے نے جنوں میرا نبی سردار آکھے ابو ہریرہ کیوں نہ سردار آکھے. اللہ اکبر. اللہ جنوں محمد رسول اللہ سردار آکھنے ابو ہریرہ کیوں نہ سردار آکھے. دوسری حدیث سن لو حضرت ابو ہریرہ دی. حضرت ابو ہریرہ نے حسن نو پکڑیا, آکھیا میں پیار کرانگا. حضرت حسن نو پکڑ کے پیار کتے کیتا, آکھیا پیٹ تو کپڑا ہوتے کرو, میں پیٹ دے ہوتے پیار کرنا ہے, میں توڑے پیٹ دے ہوتے بوسا دینا حوالے دا ذمہ دار, میں توڑے پیٹ دے اسے بوسا دینا ہے. حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے ابو ہریرہ ایک کیڑی گل پیٹ دے ہوتے بوسا دینا ہے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں رأیت النبی صلی اللہ علیہ وسلم, حسن میں نبی پاک نو ویکھیا ہے, نبی پاک تیرے پیٹ دے ہوتے بوسا دیا کر دے سن, میں تیرے پیٹ دا بوسا لینا ہے. حضرت ابو ہریرہ نے حضرت امام حسن دے پیٹ دے ہوتے بوسا دیتا ہے. اللہ اکبر. لوگاں نے پوچھا ایکڑی گل, حضرت ابو ہریرہ فرماندے نے میں آکھیا پیٹ دا بوسا لے کے نبی دی سنت بھی پوری ہو جائے گی, اہل بیت دا پیار بھی پورا ہو جائے گا, اہل بیت نال پیار بھی پورا ہو جائے گا. اللہ اکبر. اللہ میں اہل بیت دانو کر, میں اہل بیت دانو کر, میں اہل بیت دانو کر, میں نوکر صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا. اللہ اللہ فرمایا کائنات کے لوگوں حضرت امام حسن دنال پیار کرن والے ابو بکر, امام حسین دنال پیار کرن والے حضرت عمر, امام حسن دنال پیار کرن والے حضرت عثمان, حضرت صحابہ جننے بھی میرے پیغمبر دے صحابہ نے سارے اہل بیت دنال پیار بھی کر دینے, سارے اہل بیت نو منن والے نے. اللہ دی خاص توفیق دنال اہل حدیث بھی پیار کر دائے. ایدی ایک چھوٹی جی دلیل دے دیا, ہاں ہاں اسی اہل حدیث دنال, اہل حدیث اہل بیت نال پیار کرنے سب تو بڑی دلیل ہے. اہل بیت نال پیار کرنے ساڑی مساجد دے اندر اللہ دی خاص توفیق دے نال ساڑیاں مسجداں دا نام مسجد علی رکھیا جاندا ہے, ساڑیاں بیٹیاں دا نام ساڑیاں بیٹیاں دا نام علی رکھیا جاندا ہے, ساڑیاں بیٹیاں دا نام حسن رکھیا جاندا ہے, ساڑیاں بیٹیاں دا نام فاطمہ رکھیا جاندا ہے. کائنات کے لوگوں ایک بیٹے دا نام ابو بکر ثابت کراؤ, ایک بیٹے دا نام عمر ثابت کراؤ, ایک بیٹے دا نام عثمان ثابت کراؤ, ایک بیٹے دا نام طلحہ زبیر ثابت کراؤ. نہیں ثابت کرا سکتا کوئی بھی. اسی اہل بیت نال پیار کرنے اس واسطے اپنی بیٹیاں دے نال امہات المؤمنین دے ہوتے رکھنے, اس واسطے فاطمہ دے ہوتے رکھنے. اقول قولی ھذا استغفر اللہ, آخر دعوانا ان الحمدللہ رب العالمین, آمین.
آمین یا رب العالمین.